وبرکاتہ۔ ادھیاں بدیاں سلام دا جواب دیتا ہے تے ادھیاں کوئی نہیں دیتا۔ سلام دا جواب دینا واجب ہوندا ہے تے پورا دینا چاہیے۔ 3 نیکیاں ملدیاں نے۔ کنیاں نیکیاں؟ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ الحمدللہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفیٰ، اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، الذین ينفقون فی السراء والضراء والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد، سب پڑھو صلی اللہ کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ سیانے کہندے نے جیڑی ہووے خواب پیڑی ہوندی اس دیے تعبیر چنگی، کئی پھڑ کھان دے وچ ہیں کوڑے پر ہوندی انہاں دیے تاثیر چنگی۔ تے بندیاں وچوں کئی بندے جدے نے اندروں گندے تے اتوں تصویر چنگی، چنگا اسنو جان تو عطاء مدنی جس بندے دی ہوئے اخیر چنگی۔ تے جیڑا رنگ رب کریم رنگے او رنگ کسے دے رنگ دا نہیں، پاویں جڈا بھی طاقتور ہووے او دے حکم اگے تو صدقے جاواں، جیڑا دئی جاندا کدے مانگدا نہیں۔ ماشاءاللہ سبحان اللہ۔ اللہ سونیا اے جنے بچے بزرگ نوجوان مسجد موجود نے، پردے چ اگر میری ماواں بہناں بھی آئیاں نے، اللہ ساڈا سب دا خاتمہ بالایمان فرما۔ پوچھی کہو ذرا آمین۔ نبی پاک نے فرمایا اللہ مسافر دی دعا رد کر دے۔ بولو اچھی بولو، میں کہہ رہا بولو کہتے نہیں بولنا۔ مسافر دی دعا رد نہیں ہوندی، نبی پاک نے فرمایا۔ کنے فرمایا؟ میں مسافر اپنے واسطے تواڈے واسطے دعا کر لگا، ذرا آمین کیا جی۔ اللہ سے تمام در جنے بچے بزرگ نوجوان ہے پردے چ میری ماں بہناں ہوئیاں، اللہ انہاں اندروں اگر کوئی بیمار آیا ہے اپنی رحمت نال شفا عطا فرما۔ کہہ دو اللہ سونے تیرے خزانے چ کمی کوئی نہیں، اینا تیرے بندیاں دے اندروں جنے چہرے میرے سامنے بیٹھے نے انہاں اندروں اگر کوئی میرا ویر کوئی میری بہن بے اولاد ہے، اللہ اپنی رحمت نال نیک صالح نورینہ اولاد عطا فرما۔ اللہ سونے اینا تیرے بندیاں چو جڑے مقروض بیٹھے نے
اپنی رحمت نال قرضے دور فرما۔ ایک دعا میں اج تانوں ہور دس کے جانی، میں جمعے چ بھی دسی سی، تانوں بھی دس دینا، دس دا کہ رہن دا؟ پھر تھوڑا جہا اگے نہیں آتے قریب میرے، آجو آجو قریب آجو، مولوی چ کرنٹ نہیں پیندا، آجو لگ گیا آجو تے گوڈے چھڈ کے ذرا بیاہ کرو، بالکل مختصر درس قرآن ہے اج دا، انشاءاللہ میں اگے پروگرام تے پہنچنا ہے، اللہ میری تہاڈی حاضری قبول فرمائے، کہہ لو دعا جڑی میں اج تانوں دسنی ہے نا، وہ یہ وے کہ اللہ سونے اسی جنی دیر زندہ رہیے ایمان اسلام تے زندہ رہیے، اللہ جدو موت آئے کلمہ پڑھ دیاں شہادت دی موت نصیب فرمائے۔ ایک کریا کرو گے نا دعا، بولے نہیں سارے کرو گے نا انشاءاللہ؟ یقین جانو اصل زندگی وہ ہے جیڑی دین اسلام تے گزرے، اور اصل موت تے ہر ایک نو ہونی ہے نا، مرنا کہ نہیں؟ سارے نے مرنا ہے، موت ہر ایک نو ہونی ہے، لیکن چنگا مرنا کامیاب مرنا ہوئے جیڑی موت ایمان تے آ جائے، مصطفیٰ دے دین اسلام تے آ جائے۔ اللہ سونے سانو ایمان دی حالت اپنے کول بلائی، اللہ گناہ کر دینا آئیے، اللہ نیکی کر دیں اپنے کول سدی، کہہ دو یار آمین، اللہ نیکی کر دیں تیرے کول آئیے۔ آؤ مسلمانوں عرض کرنا چاہ رہے ہیں میری امام عالی مقام حسنین دینا نہ جانا محبت کرنے والوں، میرے مدنی کریم آقا دی محبت لے کے بیٹھنے والوں، میرے رب کریم نے فرمایا اے وضحا دے چہرے والیا، واللیل دیاں زلفاں والیا، ما زاغ دے کاجل والیا، علم نشرہ دے سینے والیا، سراج منیر دے مقام والیا، تاہا دی شان والیا، حامیم دے کنڈل والیا، یاسین والقرآن الحکیم دے تاج والیا، ایک کملی والیا سونے محبوب فرمایا جی جی رب جلیل حکم ہوئے، میں اللہ پاک دا قرآن پڑھیا چوتھا سپارہ ہے سورہ آل عمران دی 134 نمبر آیت، اللہ فرماندے نے الذین ينفقون فی السراء والضراء والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین۔ اللہ فرماندے نے وہ لوگ جڑے اللہ دے رستے اندر تنگی اندر بھی خرچ کر دینے، آسانی اندر بھی خرچ کر دینے، خوشی اندر بھی خرچ کر دینے، غم اندر بھی اللہ دے رستے تے خرچ کر دینے، اللہ جاندا ہے مالک نو راضی کرنے واسطے، بے نیاز نو راضی کرنے واسطے خرچ کر دینے، اللہ انہاں لوگاں نال محبت کر دینے، اللہ انہاں لوگاں نال پیار کر دینے، والکاظمین الغیظ والعافین عن الناس، جڑے لوگ غصے نو پی جاندے نے لوگاں نو معاف کر دیندے نے، اللہ انہاں لوگاں نال بھی محبت کر دینے، انہاں لوگاں نال بھی پیار کر دینے، واللہ یحب المحسنین، اللہ احسان کرنے والیاں نال محبت کر دینے، اللہ نیکی کرنے والیاں نال پیار کر دے۔ اس قرآن پاک دی آیت دے اندر اللہ نے 3 چیزاں بیان کیتیاں نے، اچھی بولو کنیاں چیزاں؟ میں کوشش کراں گا تینے بیان کرنا وا مجھ سے ٹائم اندر، ایتے 2 تے لازمی بیان کراں گا، الذین ینفقون فی السراء والضراء والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین۔ اللہ فرماندے نے جڑے میرے رستے اندر میری خوشی واسطے مینوں خوش کرنے واسطے خرچ کر دینے، میں انہاں لوگاں نال محبت کردا ہوں، میں انہاں لوگاں نال پیار کردا ہوں۔ امام مسلم رحمت اللہ علیہ مسلم شریف دے حاشیے دے اندر ایک واقعہ نقل کر دینے، پہلیاں امتاں دے اندر ایک ایویں دا بندہ گزریا ہے جن نے 60 سال اللہ دی عبادت کیتی، اچھی بولو کنے سال؟ 60 سال اللہ دی عبادت کیتے، اکھ چمکن دے برابر بھی انہیں اللہ دی نافرمانی نہیں کیتے، صبح بھی اللہ دی عبادت گزاردا ہے، رات بھی اللہ دی عبادت گزاردا ہے، دوپہر پہر شام ہر وقت اللہ دی عبادت اندر گزاردا ہے۔ ایک دن دا بازار جان نو دل کیتا، جنگل چ اپنی جھونپڑی چ رہندا ہے، اپنے گھر اندر رہندا ہے، ایک دن نو بازار کم پی گیا، انج بازار گیا تے ایک عورت دے متھے لگا، اے بدکارا عورت ہے، گنہگارا فاسقہ تے فاجرہ عورت ہے، جڑے ویلے متھے لگا اے دے کو
غلطی ہو گئی, یہ کو گناہ ہو گیا, تے اللہ پاک نے 60 سالاں دی عبادت ضائع کر دیتی. میرے بزرگوں نوجوانوں جان دے ہونا, نیک بندیاں کو بھی غلطی ہو جاندی ہے, چنگیاں بندیاں کو بھی گناہ ہو جاندا ہے, نیک بندیاں کو بھی گناہ نیکی گناہ غلطی ہو جاندی ہے. لیکن جڑا نیک بندہ ہے, مومن بندہ ہے, گناہ جے تے لوکاں چ نہیں دسدا, اپنے یاراں چ نہیں دسدا, اپنے سنگیاں ساتھیاں تے بیلیاں چ نہیں دسدا. میرے نبی نے فرمایا قرب قیامت انج دے لوگ آ جان گے جنہاں کو گناہ بھی ہوئے گا, تے اپنے یاراں چ جا کے اپنے گناہ دا تذکرہ کرن گے, اپنے یاراں دے اندر جا کے گناہ دا ذکر کرن گے, تے او دا نام بدل دین گے, او دی شکل بدل دین گے. میرے نبی نے فرمایا قرب قیامت انج دے لوگ آ جان گے. میرے بزرگوں نوجوانوں, اللہ جاندا ہے, ذرا سنیا جے دھیان نال, جے غلطی ہو جائے, جے بندے کولوں گناہ ہو جائے, جے بندے کولوں کوئی اللہ دی نافرمانی ہو جائے, نوجوانوں کوئی غلطی ہو جائے, اپنے یاراں چ نہ دسیا کر, اپنے سنگیاں ساتھیاں تے بیلیاں چ نہ دسیا کر. جس عیب تے اللہ نے پردہ پایا تو لوکاں نوں آپ کیوں دسدا ہے؟ میرے نبی پاک نے فرمایا گناہ دو قسم دا ہوندا ہے. ایک گناہ ہوئے جڑا بندہ تے اللہ دے درمیان, دوجا گناہ جدے لوگ گواہ بن جان, وہ اللہ نے معاف نہیں کرنا کیونکہ لوگ گواہ بن گئے. اس واسطے میرے بزرگوں نوجوانوں, نیکیاں تے مان نہیں کرنا چاہیے. نمازی اللہ بنا دے تے بے نمازاں نوں, کئی بندے نا بنا نماز تے پڑھ لیندے نے لیکن بے نمازاں نوں جین نہیں دیندے, روزہ تے رکھ لیندے نے تے بے روزہ نوں جین نہیں دیندے. اگر اللہ نے تینوں نماز دی توفیق دتی ہے, نماز خود بھی پڑھ, آسن طریقے نہ دعوت دے. میرے نبی پاک نے فرمایا جڑا بندہ سونے طریقے نال, اچھے طریقے نال نیکی دی دعوت دیندا ہے, وہ بندہ نیکی کردا ہے. سنیا ذرا دھیان نال, بندہ نیکی کردا ہے, دعوت دین والا فوت ہو گیا, قبراں چلا گیا, یہ بندہ فوت ہویا پیا قبر چ پیا ہے, جدی دعوت دی وجہ تو کوئی نیک بنیا, دنیا تے او نیکیاں او کرے گا, اللہ قبر چ پے نوں اینوں اجر ثواب عطا کرے گا. سبحان اللہ. دعوت دینی ہے نیکی دی, کیویں دینی ہے؟ پیار نال. کادے نال؟ بولو تے صحیح یار, کادے نال؟ محبت نہ دینی ہے, پیار نہ دینی ہے. ذرا سنیا جے دھیان نال, اس بندے کو غلطی ہو گئی, گناہ ہو گیا, تے اے نہ سنیا جے میرے نبی پاک دا کلمہ پڑھنے والو, انہیں بھوک لگی ہے, اگے گیا تے انہیں روٹیاں لے لیاں بازار چوں. روٹیاں لے کے جدوں پہنچیا نہر دے کنارے تے, غسل کرن دی غرض نال انہیں روٹیاں اوتھے رکھ دتیاں تے وڑ گیا نہر دے اندر. ادھروں او وقت آ گیا جڑا تواڈے میرے تے آن والا ہے, کل نفس ذائقۃ الموت وانما توفون اجورکم یوم القیامہ فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز وما الحیاۃ الدنیا الا متاع الغرور. ادھر تے موت دا ٹائم آیا, موت دا وقت آیا. ادھروں اللہ آسمانہ تے بڑے غصے دے اندر ملک الموت ہون لگا ہے دی روح قبض کرنے واسطے. ادھروں ذرا سنیا جے دھیان نال, اے نہر دے اندر غسل کرن لگا, ایک فقیر آیا, انہیں آن کے آکھیا اللہ والیا مینوں بھوک لگی ہے تے مینوں روٹی نہیں لبھی, کوئی کھان پین واسطے کول چیزیں تے دے دے. انہیں کہا ایتھے میریاں 2 روٹیاں پیاں لے جاؤ. فقیر نے روٹیاں لیاں کھادیاں تے اللہ پاک دے سامنے ذرا سنیا جے دھیان نال دعا کیتی تے گزر گیا. اے بندے دا ادھر ملک الموت نو اللہ بھیجن لگے نے, فرمایا جا میرے ملک الموت فلانے بندے دی روح قبض کر لے آؤ. فرشتے بھی بڑے پریشان, اللہ نے دی 60 سالاں دی عبادت ضائع کر دیتی ہے. اللہ بھی بڑے غصے دے اندر, فرمایا ملک الموت آپ بھی چلا جاؤ تے جنت والے فرشتیاں نو بھی لے جاؤ. تے بندے نا فرشتے حیران ہو گئے, اللہ اجے ہنے تینے گناہ کیتا ہے, ہنے تینے غلطی کیتی ہے, اللہ جے تینے توبہ بھی نہیں کیتی, رحمتاں تیریاں بے شمار تے بے پناہ نے, اللہ اس بندے تے رحمتاں کیویں کر دتیاں, اللہ اینو معاف کیویں کر دیتا. اللہ جاندا ہے فرشتیاں نو میرے رب نے آکھیا میرے فرشتیاں نو جا کے میرا پیغام دے دیا جے, تیرے ایک گناہ دی وجہ تو میں 60 سالاں دی عبادت ضائع کر دتی ہے. اگر ہن تینوں جنت ملن لگی ہے تے 2 روٹیاں دی وجہ تو ملن لگی ہے. اگر تینوں جنت ملن لگی ہے 2 روٹیاں دی وجہ تو ملن لگی ہے. اس واسطے میرے بزرگوں نوجوانوں, اے تواڈے گجرانے دے اندر کنے مدرسے نے, کنے طلباء پڑھدے نے تے کنے طالبات پڑھدیاں نے. پورے گجراں والے دے اندر جدوں نواں فروٹ آوے کدی کدی جایا کر مدرسے چکر لایا کر, 10 نوں کھاون جوگا میں 10 نوں. اے ضروری نہیں مدرسے جو 200 بچے پڑھدے نے تے 200 واسطے فروٹ لے کے جاؤ, مدرسے چ 50 پڑھدے نے تے 50 والی لے کے جا. نہیں, جے تو 2 نوں کھاون جوگا 2 والی لے
لے جاؤ تیناں نوں دین جوگا تیناں نہیں لے جاؤ اگے سردیاں آ رہیاں نے سنیا جذرا دھیان نال منا مدرسیاں دے اندر اکثر غریباں گھراں دے بچے پڑھدے نے جنہاں کول پاؤن واسطے چج دے کپڑے نہیں جنہاں کو پاؤن واسطے گرم چادراں نہیں گرم سویٹر نہیں جرسیاں نہیں جراباں نہیں اللہ جاندا سردی آن تو پہلا کسے مدرسے دا چکر لاؤ دوواں نوں پاؤن جوگا میں تے دوواں نوں کپڑے پواؤ گرم چادراں دین جوگا میں تو دوواں نوں دے تیناں نوں دین جوگا میں تے تینوں دے ایتھے تو جناب کسے غریب یتیم مدرسے دے طالب علم نوں کپڑے پہنائے گا اللہ پاک تیرے گناہاں تے پردہ پا کے تیرے گناہاں نوں معاف کر دے گا کسے دا اناب بدن کجے گا سردی تو کسے نو بچائے گا اللہ پاک تینوں جہنم دی گرمی تو بچا لے گا اس واسطے میرے مسلمان بھائیو جنہیں بھی تسی آئے ہو اللہ دے رستے دے اندر خرچ کر لگے ہاتھ ڈھلا نہ کریا کر مدرسے دے طلباء دے خرچ کریا کر مساجد مراکز لی اعلان ہوئے مسجداں لی اعلان ہوئے اللہ دے جناب دین لی اعلان ہوئے بڑھ چڑھ کے دیا کر کیونکہ اللہ دے گھراں چ دتے ہاں جناب مال کم نہیں ہوندا اللہ مالاں نو پاک کر دیندے نے تے اوداں چ برکت پہ جاندی ہے مال کی ہوندے نے پاک ہو جاندے نے انہاں وچ کی پہ جاندا ہے برکت پہ علماء دی دعوت کریا کر اپنے امام مسجد دی دعوت کریا کر ہفتے بعد 15 دن بعد میں تے آج آیا تے مڑ کے میں پتہ نہیں دوبارہ زندگی چاہواں کہ نا اور جڑے عالم دین مسجد چ رہندے نے 5 نمازاں پڑھاوندے نے تانوں تواڈے بچیاں نوں پڑھاوندے نے جمعہ خطبہ دیندے نے اونا دی خدمت کریا کر عرش تے میرا بے نیاز بادشاہ راضی ہو جائے گا کدی جمعے تو بعد ہفتے والے دن یا جدو تیرا دل کرے جدو تنخواہ ملے 500,000 دیا کرو گے کہ نہیں بولے نہیں ہن کئی بندے تاں نہیں بولتے بھی انشاءاللہ کہتی تے مولوی نے دینے پینے او کہہ دو انشاءاللہ ہاں کئیاں نے یہ بھی کہنا بھی لگتا قاری صاحب نے کیا ہے او کیا نہیں یہ ساڈا فرض بندا ہے علماء دی خدمت کریے تے انہاں مولویاں دی جڑے ہر ٹائم مسجداں ساڈیاں تے رہندے نے تے ساڈے بچیاں نوں پڑھاوندے نے ساڈے جنازے پڑھاوندے نے ساڈے بچیاں دے کناں چ دانا دیندے نے کیوں بھی انہاں دی خدمت کرن دا حق بندا کہ نہیں دعوت کرو گے کہ نہیں بولے نہیں سارے ہوں او کریا کرو گے انشاءاللہ کر سب یہ دعوت کرنا تے مینوں دسیا کرنا میں انشاءاللہ انہاں لئی دعا کریا کرنا ہور کوئی کرے نہ کرے او بھائی ضرور کرو گے انشاءاللہ ہاں اللہ میرے بھائی دے کاروبار چ برکتاں پائے کہہ دو او کریا کرو علماء نہ پیار اللہ دے رستے چ خرچ کریاں کمی آوندی بولو بولو کمی آوندی آندے نے جیم جینا دے کر علماء کھاویں کہہ دو ہن تے تہاڈے مطلب دی گل کیتی ہے ہیں جیم جینا دے کر علماء کھاویں دسو اوتھے فقیری نے ونا کی تے جتھے ہوندیاں سندیاں نہ ہووے دسو اوتھے رحمت نے پھیرا پا ونا کی آدھے نے مالا والے سخی نہیں ہوندے مالا والے سخی نہیں ہوندے سخیاں دے کول مال نہیں ہوندے ایتھے اوتھے دوہی جہانی سخی کدے کنگال نہیں ہوندے ماشاءاللہ اللہ دے راستے خرچ کریں کبھی ہوندی بولو آؤ مسلمانوں عرض کرنا چاہ رہے ہیں میری امام عالی مقام حسنین دے نانا جانن محبت کرنے والوں میرے مدنی کریم آقا دی محبت لے کے بیٹھنے والوں ایک چیز میں بیان کرتی تھی دوسری کرنے لگاؤں اللہ فرماتے ہیں والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین اللہ فرماندے نے جڑے لوگ غصے نو پی جاندے نے لوگاں نو معاف کر دیندے نے میں انہاں لوگاں نال بھی محبت کردا ہوں انہاں لوگاں نال بھی پیار کردا ہوں میں تینوں ایک ایسے خاندان دے چشم و چراغ نال ملاقات کراواں یہ خانوادہ رسول ہے چشم و چراغ نبی دا ہے اولاد علی ہے آل نبی ہے خانوادہ رسول ہے سید زادہ ہے یہ کون ہے دنیا نو حضرت حسن بن علی کہندی ہے سب کو رضی اللہ تعالی او انج نہیں اہل بیت دا ذکر آوے تے گج وج کے کیا کرو رضی اللہ تعالی تاکہ پتہ لگے کہ اہل بیت نو منن والے بیٹھے اہل بیت نال محبت کرنے والے بیٹھے کیوں بھی اہل بیت نال محبت ساڈے ایمان دا بولے نہیں ساڈے ایمان دا
حصہ ہے تے جڑا اہل بیت نال محبت نہیں کردا لکھاں نمازاں پڑھے لکھاں روزے رکھے صدقہ خیرات تے قربانیاں عمرے حج کرے او دا ایمان قابل قبول ہو سکدا اچھی بولو او دا ایمان قابل قبول ہو سکدا جڑا نبی دی آل نہ محبت نہیں کردا حضور دے گھرانے نہ پیار نہیں کردا او دی کوئی بھی نیکی قبول علی دا پیار آئے تے فاطمہ دا چین ویڑے وچ نانے نال کھیڈدا حسین علی دا پیار آئے تے فاطمہ دا چین ویڑے وچ نانے نال کھیڈدا حسین انہاں نوں تے پتہ نہیں لبنے کہ نہیں مینوں لب کے نہیں اللہ انہاں دی محبت قبول فرمائے اللہ انہاں دا پیار قبول فرمائے اللہ کسے چیز دی کمی نہ دے اللہ انہاں دی رزق کاروبار چ برکتاں دے رحمتاں دا نزول فرمائے آمین کہہ دو ہن کئی بندے آندے ہونے ساڈے لئی بھی کر دے تواڈے لئی بھی کران گے جدوں دیو گے علی دا او سنا دیاں کہ رہن دیاں علی دا پیار آئے تے فاطمہ دا چین ویڑے وچ نانے نال کھیڈدا حسین ویڑے وچ نانے نال کھیڈدا حسین حسین پیدا ہوئے زہرا خوشیاں منائیاں نے گڑیاں اے چاواں دیاں اللہ نے وکھائیاں نے حسن پیدا ہوئے زہرا خوشیاں منائیاں نے گڑیاں اے چاواں دیاں اللہ نے وکھائیاں نے ویڑے وچ ویر نو کھڈاندی ایک بہن ویڑے وچ نانے نال کھیڈدا حسین پڑھو ویڑے وچ نانے نال کھیڈدا حسین حسین دے دیوانیاں دی اج جامع مسجد آفاق دے اندر لگی ہوئی لین ویڑے وچ نانے نال کھیڈدا حسین دوتا میری اکھیاں دی ٹھنڈ نال چین نواسا میری اکھیاں دی ٹھنڈ نال چین میں نہیں کہندا لوگو میرے مصطفیٰ دا کہنے میں حسین وچوں میرے چوں حسین میں حسین وچوں میرے چوں حسین ویڑے وچ ویر نو کھڈاندی ایک بہن ویڑے وچ نانے نال کھیڈدا حسین رضی اللہ تعالی کہہ دو رضی اللہ تعالی او مسلمانوں عرض کرنا چاہ رہے ہیں میری امام عالی مقام حسنین دے نانا جانا محبت کرنے والو میرے مدنی کریم آقا دی محبت لے کے بیٹھنے والو حضرت حسن بن علی رضی اللہ تعالیٰ عنہ کھانا کھان لگے نے خادمہ نکرانی غلام بازی کھانا لے کے آ رہی ہے دسترخوان تے رکھ دی پئی ہے ایک نام نکرانی ہے خادمہ ہے کھانا لے کے آ رہی ہے دسترخوان تے رکھ دی پئی ہے انج کدی پانی لے کے آ رہی کدی روٹیاں جڑے ویلے سالن لے کے آئی انج کلیم دا ٹھڈا وجا بی بی دے پیر نو سالن حضرت حسن دے کپڑیاں تے ڈول گیا حضرت حسن نے بڑا سونا لباس پایا ہے بڑا سونا لباس بے تن کیتا ہے جدو حضرت حسن دے کپڑیاں تے سالن ڈولیا جان دے انہاں غصہ انسان دی فطرت ہے مینوں بھی آ جاندا ہے تانوں بھی آ جاندا ہے جدو حضرت حسن نو غصہ آیا بی بی نال انج میرے حسن نے غصے نال ویکھیا تے بی بی نے اللہ دا قرآن پڑھ کے سنا دیتا ہے بی بی نے آیت پڑھی جڑی میں شروع دے اندر پڑھی والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین بی بی نے پڑھیا غصے نو پی جان والے لوگاں نو معاف کر دین والے احسان کرنے والے نال اللہ محبت کر دینے حضرت حسن دا غصہ سارا ہی لت گیا اکھاں چوں آنسو آ گئے روہن لگ پئے فرمایا بی بی میرے نانے تے نازل ہون والے قرآن دیاں تلاوتاں کرن والی ہے بی بی میرے نانے تے نازل ہون والا قرآن پڑھن والی ہے تینوں پتہ ایتھوں پڑھاں گی حسن دا غصہ ٹھنڈا ہو جائے گا تیرا قرآن نال ایڈا مضبوط تعلق ہے جا میں رب نو گواہ بنا کے کہنا ہے آج تو بعد تینوں معاف بھی کیتا تے تینوں آزاد بھی کیتا
میرے بزرگوں نوجوانوں، اے بی بی نے قرآن پورا نہیں پڑھیا، پوری سورت نہیں پڑھی، ادھا ٹکڑا پڑھیا آیت دا۔ حضرت حسن دا دل نرم ہو گیا، اے بی بی ہے نکرانی ہے، باندھی ہے، غلام ہے، لیکن اس عورت نو قرآن آندا ہے، اے دی قرآن نال محبت ہے، اے دا واسطہ قرآن نال ہے، اے دا تعلق قرآن نال ہے۔ میں اپنے بزرگاں تے نوجواناں نو کہاں گا، جننے بھی نوجوان ہے، اگر میری ماواں بہناں وی آئیاں تے سن لین، اللہ جاندا ایتھے اے چند دن بعد قرآن دی تعلیم شروع ہو جانی عورتاں واسطے۔ میں انہاں بہناں تے ماواں نو پیغام دواں گا جڑیاں ناظرہ قرآن نہیں پڑھیاں، باجی کولے قرآن پڑھنا شروع کر دو۔ اللہ جاندا ہے، سنیا ذرا دھیان نال، تسی جننے بھی آئے ہو جڑے قرآن نہیں پڑھے، ناظرے نال نہیں ہوندا، 30 سال ہو گئے، 40 45 50 60 سال نو پہنچ کے پر قرآن نہیں ہوندا، میرے بزرگو دینا اج نیت کر لو، کل نو فجر تو بعد شروع کر دو۔ قاری صاحب ٹائم نہ دین تے میں ذمہ دار، قاری صاحب دی بچیاں دی کلاس اندر بیٹھ جاؤ، قرآن پڑھنا شروع کر دو، نورانی کہہ دے تو شروع کر دو، شرم محسوس نہ کر۔ میں منا بڈھا ہو کے تے بچیاں دے اندر بیٹھ کے پھٹی تے قرآن پڑھدا سونا لگا گا، شرم محسوس نہ کر۔ شرم دو قسم دی ہوندی ہے، ایک شرم بندے نو جنت وال لے جاندی ہے، ایک شرم بندے نو جہنم وال لے جاندی ہے۔ اللہ جاندا ہے ایویں دی شرم محسوس نہ کر۔ نماز نہیں یاد تے یاد کر لے، وضو دا طریقہ نہیں یاد تے یاد کر لے، غسل دا طریقہ یاد نہیں تے یاد کر لے، ایویں نہ دنیا تو چلا جائیں۔ اگر قرآن یاد نہیں تے پڑھنا شروع کر دے، میرے بزرگوں سنیا ذرا دھیان نال، اگر نورانی قاعدہ پڑھدیاں پہلے سپارے تے سبق ہویا، پڑھدیاں موت آ گئی، قیامت والے دن اللہ قرآن دیا طالب علم وچ کھڑا کر لے گا۔ تے جے میرے اللہ نے پوچھ لیا میرے بندے تو قرآن دا قاری بھی نہیں، تو قرآن دا حافظ بھی نہیں، تجوید و قرات تو بھی واقف نہیں، تینوں قرآن دیاں منزلاں دا بھی پتہ نہیں، قرآن دے سپاریاں دا پتہ نہیں، تینوں نہیں پتہ مکی صورتاں کنیاں تے مدنی کنیاں، تینوں نہیں پتہ قرآن کنیاں منزلاں چ نازل ہویا تے کیویں نازل ہویا، تو قرآن دے بارے کچھ نہیں جاندا۔ اج قرآن دے حافظاں تے قاریاں چ کیوں کھڑا ہے؟ اوتھے دس دیں اللہ سونیا، ایک واری عطاءاللہ مدنی آیا سی مسجد آفاق اندر، اونے آکھیا سی جیڑا پچھلی عمر ہے قرآن نال پیار پا لیندا ہے، اللہ دا حشر قرآن دیا کاریاں تے حافظاں نہ کردا ہے۔ اللہ سونیا میں قرآن پڑھن لگ پیا ہوں، نورانی کہہ دے تو شروع کیتا ہوں، اللہ مینوں موت آ گئی، اللہ تو جانے تے تیرے کام جانن، دھیان ذرا میرے وال توجہ ادھر میرے وال، اللہ سونیا تو جان تے تیریاں قدرتاں جانن۔ اللہ جاندا جے میرے رب نے ایک واری کہتا میرے بندے قرآن دی محبت پچھلی عمر رکھ کے پیار پا کے قرآن نال قرآن پڑھنا شروع کر دیتا سی، نورانی کہہ دے تو کیتا شروع، قرآن دے حافظاں تے طالب علماں چ بہ گیا سی، جا میرے بندے پچھلی عمر ہی تیرے دل چ محبت آ گئی ہے، اج میں تینوں جنت بھی قرآن دیاں کاریاں تے حافظاں دے نال ہی گھل دینا وا۔ سبحان اللہ۔ اور جے قیامت نو حافظاں تے کاریاں چ نورانی کہدا پڑھیا، ناظرہ ویکھ کے پڑھیا، قرآن دے کاریاں تے حافظاں تے صحابہ تے انبیاء تے اولیاء تے محدثین نال جنت دا سفر آسان ہو جائے تے انہاں دا ساتھ مل کے جنت بغیر حساب تو چلے جاؤ تے یہ سودا مہنگا ہے؟ بولے نہیں، وہ سودا مہنگا ہے، بڑا سستا سودا ہے۔ قرآن پڑھنا شروع کر دوں، آندے مینوں میری نا زبان موٹی ہوگی، لفظ زبان تے نہیں چڑھدا، نہیں چڑھدا تے پھر کی پڑھی رکھ، 10 واری نہیں چڑھے گا، 20 واری نہیں چڑھے گا، 30 واری اور 100 واری تے چڑھ ہی جاؤ گا کہ نہیں؟ بولو تے صحیح، 2-4 واری پڑھیا، 10 واری پڑھیا، 100 واری پڑھیا تے چڑھ جو گا تے کرنا بھی کی ہے؟ وہ کرنا بھی کی؟ گھر جا کے صبح 1 گھنٹہ قاری صاحب کلاس ایتھے لاؤندے نے، بچے پڑھاؤندے نے، پڑھاؤندے ہو نا، ایتھے پڑھاؤندے ہو، ایتھے پڑھاؤندے نے تے انہاں بچیاں چ بہ جا کر، گھنٹہ دیا کر، نورانی کہہ دے تو پوچھنا شروع کر دے الف بے تو، اے نہ سوچ بھی میں ہن الف بے تو شروع کر دے۔ اللہ دی محبت اندر، قرآن دی محبت اندر، قیامت نو اس قرآن نے تینوں جنت لے جانا انشاءاللہ، اچھی کہو انشاءاللہ۔ آندے نے اے قرآن نورانی شیشہ رب دا راہ وکھاوے، جیڑا اس تے عمل کماوے او سدھے ہی جنت جاوے۔ آندے نے 2 انعام خداوند کیتے تے اوپر اہل ایمان، ایک قرآن ہدایت والا تے دوجا سرور 2 جہان۔ صلی اللہ
شیر شور سن کے آیت سن کے ہولی جی کہتے سبحان اللہ سبحان اللہ. وہ انج نہیں گل بننی، عمل کریاں بننی ہے. کیویں بننی ہے؟ اچھی بولو، سارے بولو. گل عمل کریاں بننی ہے. کیوں بھی قرآن پڑھو گے؟ میریاں بیبیاں بھیناں ماواں بھیناں سن لین. کدھر تو کلاس شروع ہونی ہے؟ کلاس تے شروع ہو گئی ہے. تسی جنہیں آئے ہو نا اپنیاں بھیناں نوں بچیاں نوں ماواں نوں بھیجیا کرو ایتھے آن کے قرآن دی تعلیم حاصل کرن. تسی آپ بھی قرآن پڑھو. اوے دین سیکھن دی کوئی عمر نہیں ہوندی. حضرت عمر نے 40 سال دی عمر چ نماز سیکھی سی. کنے سال دی عمر؟ بولے نہیں. 40 سال دی عمر چ حضرت عمر نے نماز سیکھی سی. ہاں اور بھی کنے صحابہ کرام نے جنہاں وڈی عمر دے اندر اسلام قبول کیتا تے انہاں بعد چ نماز سیکھی سارا کچھ. اوے اسی انہاں تو بہتے شان والے. چلو جے مثال دے طور تے قرآن پڑھیاں پڑھایاں بیٹھیاں جے بندہ محسوس کرے بھی بچیاں چ بیٹھے بھی یار میں کلہ ہی بیٹھا ہے اول تے انشاءاللہ سارے بیاہ کرو گے نا تے جے کلہ کوئی بہ بھی جاوے شرم آوے بھی کلے بیٹھا تے پھر کی تیرے پھول لت چلے. وہ قرآن دی وجہ تو ہی ہے نا. کی دی وجہ تو ہے؟ بولے نہیں. اے شرم جیڑی ہے نا شیطان دل چ پیدا کردا ہے. کون پیدا کردا ہے؟ ہن مینوں ایمان نال دسو بندے نو وضو کرنا نہ آوندا ہوئے غلط وضو کرے وہ دی نماز قبول ہو جائے گی؟ بولے نہیں. جان کے سمجھدار بندہ ہوئے تو پوچھے بھی نہ مولوی کو مسئلہ غلط وضو کرے تو پتہ بھی ہوئے یار میں صحیح نہیں وضو کردا پوچھے بھی نہ وہ دی نماز قبول ہو جائے گی؟ اور بولو تو صحیح نہیں ہوئے گی. تو مینوں ایمان نہ دسو سردی چ ٹھر کے وضو بھی بندہ کرے تو نماز بھی پڑھے تو قبول پھر نہ ہوئے وہ دا فائدہ. ہوں پاؤں کی سوچن ٹھیک ہے پھر ہی پڑھتا ہی نہیں. اور مسئلہ پوچھو مسئلہ پوچھو گے کہ نہیں؟ اور بولو تو صحیح ہے. مسئلہ پوچھیا کرو تحقیق کریا کرو. نماز نہیں آتی علماء کو لوگ مسئلے پوچھتے رہتے ہیں. یہ نہیں کہ تسی سمیع اللہ عادل صاحب کو مسئلہ پوچھو گے تو لوگوں کو دسن کہ بھی یار کیسے دس نہ دین بندے. وہ مولویاں کو ہزارہ بندے لوگ پوچھتے ہوں نے جی وہ ادھر دسنا پڑ لوگوں کا پھر تو سار گیا. اور ساڈے کو کئی بندے پتہ نہیں کیسے کیسے مسئلے پوچھتے مک دینا مینوں صحیح گل ہے سچی گل. میسج آیا واٹس ایپ پہ آندا جی قاری صاحب شرم بھی آتی ہے میرے مسئلہ پوچھنے لگے ہوں پر میں مولوی کو مسئلہ پوچھا سی بھی جے بندہ صحیح غسل نہ کرنا ہوتا ہوئے تو پلیت ہی رہتا ہے تو 40 سال ہو گئے میری شادی ہو کنے تو میرے غسل نہیں آتا دسیا جی کی نہیں آتا تو میرے دسیا طریقہ سال کنے ہو گئے شادی ہوں تو میں انہوں دس دیتا. ہوں میں بندے کا نام نہیں لیا ویسے اونج میں مثال سمجھاؤ ہوں تسی کہڑا انہوں جانتے ہو یا تسی انہوں پوچھنا ہے اونج میں سمجھاؤ واسطے گل کی تھی بھی وہ 40 سال اونج ہی نکالے انہوں چاہیے سی اگر نہیں پتا بیاہ تو پہلا پوچھتا ادوں عالم دین نہیں سن سب کچھ سی. نوجوانوں نماز نہیں آتی تو شرم محسوس نہ کرو پڑھ لو یاد کرو تو نماز پڑھیا کرو. اگر وضو دا طریقہ نہیں آتا وضو سیکھ لو قاری صاحب کو علیحدہ بہ کے سیکھ لو. نہیں دسن گے اگر کسی نے دسن گے بیان کرن گے تو اللہ دے بھی مجرم نے تواڈے بھی نہیں دستے کسی نے یار علماء نہیں دستے ہوندے لوگ علماء کو ہزارہ بندے پوچھتے ہیں. شرم محسوس نہ کرو نالے یار دین چ کادی شرم ہوندی ہے کیونکہ دین پوچھن چ کادی شرم ہے. جے بندہ ادھر ہی غلط نمازہ پڑھ کے غلط وضو کر کے چلے جائے اگے کچھ بھی نہ ہوئے صفایا ہوئے کوئی عمل ہی نہ ہوئے تو دا فائدہ کی ہے؟ پوچھو گے کہ نہیں؟ ہوں قرآن یاد کرو گے اور بولو تو صحیح قرآن پڑھو گے وضو دا طریقہ سیکھو گے کہو نا انشاءاللہ وضو دا طریقہ سیکھو گے نماز سیکھو گے نا. اللہ میری تہاڈی حاضری قبول فرمائے. قاری صاحب تسی ٹائم دینا ہے جدوں بھی تانوں رات دے 2 بجے بھی فون کرنا نہیں فون تے پوچھ لین حالات کچھ نہیں ہوندا انہاں نوں فون تے پوچھ اگر مسئلہ کوئی پوچھے تو انہوں نے دسنا ہے. دسو گے کہ نہیں؟ اور بولو تو صحیح تسی بھی پوچھو گے کہ نہیں کہ قاری صاحب نوں تکلیف چ نہیں پاؤنا چاہتے تسی اور پوچھیا کرو. پوچھو گے کہ نہیں؟ کیوں بھی ہوں مینوں ایمان نال دسو میں جنیاں بھی گلاں اللہ رسول دیاں تانوں دسیاں نے یہ تے عمل کرو گے نا انشاءاللہ؟ پوچھو گے نا مسئلہ دین سمجھو گے نا انشاءاللہ؟ اونج غلط وضو کر کے نماز پڑھنی نماز یاد نہیں تے یاد
کرنی ہے انشاءاللہ۔ اللہ میری تہاڈی حاضری قبول فرمائے، اللہ زندہ رکھے، ایمان اسلام تے زندہ رکھے، مرد وقت کلمہ پڑھنے شہادت دی موت نصیب فرمائے۔ قاری صاحب کہندے نے نبی پاک دی عظمت تے کوئی اشعار سنا دو، سنا دیئے، تھکے دے نہیں، اکے دے نہیں، گوڑے چھاڑ کے پھر ایک واری ہوڑی جے کہہ دو سبحان اللہ، ایک واری آستہ جے کہہ دو، آواز باہر نہ کتے چلی جائے، پھر کہہ دو ہوڑی ہوڑی کہو یار آواز باہر چلی جانی ہے تاڑی آستہ جے، پھر کہہ دو سانو دسیا زمینہ آسماناں نے ساڈے نبی دیاں اچھیاں شاناں نے، سانو دسیا زمینہ آسماناں نے ساڈے نبی دیاں اچھیاں شاناں نے، گواہی دیندیاں پانچ اذاناں نے ساڈے نبی دیاں اچھیاں شاناں نے، سب نال سونا شہر مکہ تے مدینہ اے، آوے جد نام لوکو ٹھر جاندا سینہ اے، اتھوں نکلیاں سونے دیاں کاناں نے ساڈے نبی دیاں اچھیاں نے، ساڈے نبی دیاں اچھیاں شاناں نے، میرا نبی آیا لوگو سب تو اخیر تے، بنیا ہے میرا نبی پیراں دا پیرے، میرا نبی آیا لوگو سب تو اخیر تے، بنیا ہے میرا نبی پیراں دا۔ چوک آدم ہونا میں جمعہ پڑھا کے آ رہا سی گڈی چ ہائی روف تے ایک نا نعت خان بیٹھا نال تے او گفتگو شروع ہو گئی تے انہیں میں تعارف پوچھا، میں دستا میں جمعہ پڑھا کے آیا، کہندا میں محفل تو آیا میں نعت پڑھ کے، میں انہوں پوچھا بھی یار سانوں ہی طریقہ دس، ساڈی قوم پیسے نہیں کٹ دی کیویں کਢاؤنے ہو تسی، این جویں شغل نہ میں گل کی، آندا جڑے شعر تے ایک بندہ دے دے نا پیسے او پھر پڑھی رکھیا کرو واوا دیر ہن انہاں کو پیسے دیتے نے، ہن میں ہی پڑھی جاواں ہاں تسی تے کہندے ہو ایتھے ہی پڑھی جاوے۔ اللہ سنے سب دی محبت قبول فرما، کہہ دو سب نالوں سونا شہر مکہ تے مدینہ اے، آوے جد نام لوکو ٹھر جاندا سینہ اے، اتھوں نکلیاں سونے دیاں کاناں نے، اتھوں نکلیاں سونے دیاں کاناں نے ساڈے نبی دیاں اچھیاں شاناں نے، میرا نبی آیا لوگو سب تو اخیر تے، بنیا ہے میرا نبی پیراں دا پیرے، جانا دتیاں سب غلامان نے ساڈے نبی دیاں اچھیاں نے، ساڈے مرشد دیاں اچھیاں، پڑھ لو ساڈے آقا دیاں اچھیاں شاناں نے، سانو دسیا زمینہ آسماناں نے ساڈے نبی دیاں اچھیاں شاناں نے، گواہی دیندیاں پانچ اذاناں نے ساڈے نبی دیاں اچھیاں۔ اللہ پاک میری تہاڈی حاضری قبول فرمائے۔ اج میں تہاڈے کول پہلی باری آیا اس مسجد، یقین جانو اینی محبت مینوں ملی اس مسجد چوں، اینا پیار، مہمان خوش ہو جائے نا، کیوں قاری صاحب مہمان خوش ہو جائے تے اللہ بھی خوش ہو جاندہ ہے، مہمان گنہگار بھی ہوئے نا، ہاں سن لو تے خوش ہو جائے تے اللہ راضی ہو جاندہ ہے۔ اللہ سونیا میں نا تے بڑا راضی ہاں، تم بھی راضی ہو جا، یہ نہیں کہ بھی تسی پیسے دیتے تاں راضی، انج راضی ہاں۔ میں ایتھے آیا تے مینوں بزرگ آن کے بڑی محبت نہ ملے، ایتھے کتنے نے بزرگ جنہاں اذان دیتی سی، کتنے نے آؤ بیٹھے ماشاءاللہ، اللہ انہوں نے تندرستی صحت دے، کہہ دو مزوری مینوں بیچارے اتھوں چلے آن کے ایتھے بڑی محبت نہ ملے تے اللہ محبت قبول فرمائے۔ تے سنیا جی اگلی گل ملے تے ایک حاجی صاحب نے اتھوں مسلح نواں کڈیا بھی اج مولوی آیا تے نویں مسلے تے نماز پڑھائیے، یہ محبت دیاں گلاں ہوندیاں نے، نہیں تے کئی بندے نوں او نا آؤندے نے کئی مسجداں جائیدا ہے نا پرن منہ کر کے بیٹھ، کتھوں آیا مولوی؟ سائی والوں آیا، اچھا صحیح گل، میں تو پورے پنجاب چ جانا قسم اللہ دی، کئی جگہ تے ادھر ہی ہوندا بابے پرن منہ کر کے بیٹھتے ہیں، دوسرے نوں پوچھتے ہیں بھی تو مولوی نوں پوچھ لا، مولوی کہڑا گونگا ہے، انہیں بھی دس ہی دینا بھی کتھوں آیا۔
وہ دوجے نے کتوں آیا مولوی سائی والوں چلو ٹھیک وہ انج نہ کریا کرو پیار کریا کرو ہن ایرا مسلح وچھایا بابا جی آ کے ملے سپیکر لایا سارا کچھ محبت میں ہن ساری زندگی یاد رکھاں گا کہ میں پہلی باری انہاں کول گیا سی تے انہاں نے بڑی محبت کیتی یقین جانو ایک ادھا بندہ شہر دا یا محلے دا یا پنڈ دا چنگا مل جائے نا تے مہمان دا ذہن ہوندا بھی کھڑے سارے بندے ہی ولی نے سارے بندے ہی چنگے واسطے نے وہ پھر کہندا ہے فلاں شہر دے بندے بڑے چنگے نے فلاں شہر دے بندے بڑے چنگے نے فلاں جگہ دے بڑے میں نا ایک واری رحیم یار خان جمعہ پڑھاؤن جا ہی دن سی سردیاں دے تو زیادہ سی سردی مینوں بڑا تیز بخار 2-3 دن چڑھدا سی پھر جمعہ دیتا سی جانا تے ہیگا سی انہاں بیچارے اشتہار چ پائے میں بس تے جان ڈیا لمبا سفر سی بورے والے ہو گیا تے او جناب تہاڈا ٹائم میں زیادہ تے نہیں لے رہا وقت زیادہ تے نہیں ہو رہا کتے تھکے تے نہیں اکے تے نہیں ہاتھ کھڑا کرو جڑے جڑے تھک گئے نے کوئی نہیں تھکیا مینوں جناب نا بخار ایک دن چڑھ جائے تو ایک دن سفر چ نا میں دوائی دوئی لے کے بخار سی مینوں دوائی کھادی تو ٹھیک ہو گیا سفر شروع کر لیا اللہ کا نام لے کے شام تک نا رحیم یار خان کافی بورے والا اتوں بھی کافی سفر ہونا ہے بس جا رہا سی تو لمبا سفر ہوئے نا تو لوکل بساں جاندیاں نے کمپنی دیاں گھٹ ہی ادھر نوں جانے وہ میں کھڑا ہو کے سفر کیتا واہ سارا تو مینوں بخار کھڑے کھڑے نوں بہت تیز چڑھ گیا اتنا بخار چڑھ گیا میرا دل کرے بھی اتنے بس مجھے جگہ ملے تو میں لمحہ پی جا تھلے بھی اتنے بہ جا ایک نوجوان سی منڈا سیٹ تے بیٹھا میرا بڑا دل کرے بھی یار میں کہاں بھی مینوں جگہ دے دے یار مینوں بخار چڑھیا ہے میری طبیعت نہیں صحیح تو شاید جگہ واہ واہ سوچ کے میں پھر انہوں کہہ ہی دیتا میں انہوں کہا یار بھائی جان تو کتنے جانا انہیں نا کوئی 20-25 منٹ یا آدھے گھنٹے دے اگے سٹاپ تے اترنا سی آندا میں فلاں جگہ تے جانا میں کہا یار مینوں چڑھیا بخار نہیں تے پواں ہاتھ لا کے ویکھ لا تے مینوں بہ لین دے اتنے میں بڑا بازار کھڑا تے بہت تنگ آندا مولوی جی جدوں اتروں گا بہ جائے جی جدوں اتروں گا بہ جائے میں پھر کھڑو گیا چپ کر کے اتنے پھر میں فیصل آبادوں آ رہا سی تے میرا ذہن بن گیا بھی ادھر دے لوگ چنگے نہیں ادھر دے لوگ فیصل آبادوں میں آ رہا ہے جمعہ پڑھا کے تو میں اونج ہی کھڑا بالکل ٹھیک سی بس جگہ نہیں سی آخری ٹائم سے میں بہ گیا کھڑو گیا تے ایک نا بیچارہ واہ واہ بھارا سارا پائی جسم واہ واہ بھارا وہ تے میں انج ہی کھڑا پگڑی بنی سی تے وہ انہیں مینوں ویکھیا بھی مولوی صاحب آن کے کھڑوتے اٹھیا بڑا اوکھا ہو گیا ایتھے آ جاؤ قاری صاحب میں کہا نہیں یار تو بیٹھا رہے میں اتنے نہیں ایتھے آ جاؤ وہ مینوں اتنے بٹھاتا تے آپ اوکھا ہو کے کھڑا یاد وہ بھی رہ گیا جنہیں بہن نہیں دیتا یاد وہ بھی رہ گیا جنہیں آپ جگہ دیتی گل صرف اینی وقت لنگھ جاندہ گل یاد رہندی ہے اسی طرح ٹائم گزر جاندہ ہے ٹائم وہ بھی لنگھ گیا ٹائم یہ بھی لنگھ گیا وقت آ بھی لنگھ جانا ہے اللہ سونا میری تہاڈی حاضری قبول فرمائے اچھی آمین کہو تو میں تہاڈوں پتہ ہے کہ سائی وال رہائش نام تو تسی سارے واقف ہو ہڑپے دے قریب نا ایک اڈا نائی والا بنگلہ ہے ہڑپا ویکھیا کہ نہیں وہ سنیا تو ہوئے گئی اینی مشہور جگہ یار سنیا نا وہ چلو ویکھیا جنا نہیں مینوں ویکھ لو میں روز ویکھدا وہ نا اڈا نائی والا بنگلہ ہے ہڑپے دے نال وہ دے قریب نا ارد گرد اڈا نائی والا دے ارد گرد تقریباً 18-20 پنڈ نے جڑے اڈا نائی والا بنگلہ نوں لگدے نے قریب نے کوئی 2 کلومیٹر کوئی 3 کوئی 4 کوئی 5 کلومیٹر انہاں 18-20 پنڈاں چ نا بچیاں دا مدرسہ کوئی نہیں جتھے بچیاں قرآن دی اور حدیث دی دین دی تعلیم حاصل کر میرے دل چ نا بڑے چیر دی خواہش سی اللہ مینوں توفیق دے تے میں اتھے بچیاں دا مرکز ادارہ بناواں الحمدللہ اللہ نے ہن توفیق دیتی ہے اسی اتنے 25 مرلے جگہ اللہ دے فضل نال لئی ہے الحمدللہ بندے ہن آ رہے ہیں تے میں ہن چلنا وا اللہ انہاں دا آنا قبول فرمائے اللہ صاحب دا آنا قبول فرمائے وہ نا جناب اتھے جگہ جڑی خریدی ہے تقریباً 45 لاکھ دی وہ 8 لاکھ روپیہ الحمدللہ ادا کرتا ہے تے باقی نہیں دے رہے تسی جننے بندے آئے ہو نا پہلے نمبر تے تساں دعا کرنی ہے وعلیکم السلام دعا کرنی ہے کہ اللہ تعالیٰ اس جگہ نو جلدی پایا تکمیل تک پہنچائے کہہ دو کرو گے کہ نہیں کرو گے میرے جان تو بعد تو عشاء ٹائم فجر ٹائم زور ٹائم جدوں بھی کتے یاد آوے نا ہفتے بعد بھی چیتا کتے آوے کوئی گل یاد آوے تو تسی نام لے کے دعا کرنی ہے کہ اللہ اس جگہ نو جلدی پایا تکمیل تک پہنچائے دوسرے نمبر تے میں چاہنا اج میں ربی سببی آیا تو تہاڈا بھی حصہ انہاں جگہ دے پیسے پی جائے کیوں بھی پینا چاہیے کہ نہیں
पैना चाहिए कि नहीं। कोई भाई ना 1000 तो इब्तदा करे। नबी पाक ने फरमाया जिहड़ा नेकी च पहल करदा है ना, जिन्ने बंदे उहदे वल वेख के वो नेकी करदे ने, अल्लाह सारियां दे बराबर ते उस कल्ले बंदे नूं सवाब दे दिंदा है। हुण माशाअल्लाह, अच्छा माशाअल्लाह 500 हज़ार 5000 देने की भी इजाज़त है। हाँ किते समझो इजाज़त नहीं, इजाज़त है। अल्लाह ने जिन्होंने तौफीक दी है दे सकता है। ये इंशाअल्लाह ये तुहाडे पैसे जिहड़े ने ना, वो कारी साहब आए ने, ए कारी साहब, ए हफ साहब, ये सारे जानते हैं मैं एक जिम्मेदार आदमी है। इंशाअल्लाह ये तुहाडे पैसे अमानत ने ते इंशाअल्लाह उत्थे लग जाने ने। ये सारे इदां ही जगह च जाके पैने ने। अल्लाह दे फजल नाल जगह क़यामत तक रहनी है ते फौत होने तो बाद कब्रां च भी अजर मिलना है इंशाअल्लाह। इस वास्ते जिन्ने भी तुसीं आए हो ना, 500 हज़ार 5000 जिन्नी भी अल्लाह ने तौफीक दी, कोई मेरा भाई बुजुर्ग नौजवान अगर मेरिया मावां भैणां आईयां तो मावां भैणां भी हिस्सा पाओ। कोई भाई खाली ना जाए माशाअल्लाह, बगैर हिस्सा पाउण तो ना जाए। सारे बंदे बढ़ चढ़ के अपनी इस्तिताअत तौफीक तो वध अल्लाह दे घर दे अंदर हिस्सा पाओ। ये इंशाअल्लाह अल्लाह दी रहमत नाल उत्थे बच्चियां पढ़नगियां, नमाज़ां होणगियां, कब्रां च अजर मिलना है फौत होने तो बाद। भी सोचो ना भी मैं 100 दिता है या 200 दिता है, 500 दिता है, 1000, उसकी कितनी जगह आएगी। और अल्लाह दे बंदे तुहाडे पैसों का अगर एक गिठ भी जमीन च हिस्सा पै गया ना जगह तो इंशाअल्लाह नजात वास्ते काफ़ी है इंशाअल्लाह। तो इस वास्ते कोई भाई खाली ना जाए। अल्लाह पाक सानू जज़ाए खैर देवे। मैं ना अज जुमे तो भी उत्थे गल सुनाई सी, तुहानू भी सुना देना। मौलाना मंजूर अहमद साहब ना जुमा पढ़ा रहे सन हड़प्पे, उन्हें ऐलान किया जिवें अज मैं किया, तो रश बहुत ज़्यादा सी, बंदे पैसे इकट्ठे करने शुरू कर दिते। एक बंदा ना दरम्यान चो खड़ा होया, उन्हें जेब चों 500 या 1000 रुपया कढ़िया, हुण इन्ना तो मैनूं याद नहीं, तो वही जेब चो ना नाल पैसों के 5000 का नोट मस्जिद च डिग पिया। कित्थे डिग पिया? उच्ची बोलो, अल्लाह करे तुहाडे ना डिगण तो बोलो कित्थे डिग्या। जदों डिगा ना तो वह जनाब मेरी नज़र पै गई, उन्होंने पता ना लगा। ओ माशाअल्लाह, अल्लाह कबूल फरमाए, अल्लाह सब दी मोहब्बत कबूल फरमाए। वो ना मेरी नज़र पै गई तो मैं क्या भी हुण ए डिग पे ने मसीते, तो इन्हूं हुण पता नहीं लभदे कि नहीं, भावें तो कोई चक के कवे भी मेरा तो जुमा कबूल हो गया। अल्लाह ने अजर नाल ही देता मैनूं नगद ही। वो ना एक बाबा जी ने चक ले, वो मौलाना मंजूर साहब नूं फड़ा के वापस गया ना, तो वो बाबा जी ने लम्मा हथ करके फड़ाते पैसे। वो बाबा बेचारा दसदा रहा भी तेरे, उन्होंने ना पता लगा, उन्हें वो पैसे फड़े ते लिजा मौलाना मंजूर साहब नूं फड़ाते भी इन्हें दिते ने मस्जिद च। कित्थे दिते? जदों फड़ा के वापस गया ना तो बाबे ने कोल करके कहा भी पुत्त जिहड़े पैसे दे के आए ना मेरे नहीं तेरे सी। वो बंदा हैरान हो गया भी वो किवें? वो कहते भी पुत्त डिगे सी तेरे जेब चों, तो मैं तेनों फड़ाया सी, मैं कहता रहा तेन पता नहीं लगा। उन्हें दबदो हथ मारिया ना जदों, तो हुण उत्थे 5000 कित्थों होवे। वो हुण बेचारा उत्थे खड़ा पछाण हो वेखे, वो हुण ना लैण जोगा ते ना छड्डण जोगा, हथी दे बैठा ते दिते मर्जी नाल नहीं दिते ते दिते भी हथी। वो हुण ना उत्थे ही बह गया बेचारा, एक कदम भी अगे पिछे नहीं होया, उत्थे बह गया। हुण करदा की इस गल तो ना कारी साहब बंदा एक गल मैनूं जिहड़ी समझ आई है, मैं बयान करता हूँ ना कि अल्लाह ताला नूं पता सी भी 5000 दे सकदा है, बोले नहीं 5000 ते 500 हज़ार दे के सारन डिया है। अल्लाह ताला ने धक्के नाल उहदी जेब चों कढ़ाया कि नहीं? वो बोलो तो सही, हथी उहदे हथी दवाए कि नहीं? दवाए कि नहीं? इस वास्ते फिर जिन्हें नहीं देते चुप करके शराफत ना ले आओ। हथी अल्लाह ने कढ़ाया ना, हाँ आवे आ डरते नहीं किसी ने दिते ने। अच्छा अल्लाह मेरिया मावां भैणां दा हिस्सा भी कबूल फरमाए। अपने दरबार च मेरिया मावां भैणां ने ऐलान सुनिया है, पढ़ाई भी इंशाअल्लाह शुरू हो गई है, कुरान की तलीम भी हासिल करो। जिहड़ियां मेरिया मावां भैणां कुरान नाजरा नहीं पढ़ियां, कुरान ते तवज्जो दिओ, पढ़ो। और भी मसाइल जिहड़े ने अच्छा ये दोबारा फिर हुण चलिया माशाअल्लाह, बस ठीक है। ये मदरसा जिहड़ा ना औरतां दा, ये मेरिया मावां भैणां ते गौर करन, ते जिहड़ियां मेरिया मावां भैणां ने भेजे ने पैसे, अल्लाह पाक उन्हां दी मोहब्बत कबूल फरमाए, अल्लाह उन्हां दा ये हिस्सा पाउणा अपने दरबार कबूल फरमाए, अल्लाह बुजुर्गां भाइयां बच्चों का नौजवानों का अपने दरबार कबूल फरमाए, अल्लाह जिंदा रखे, ईमान इस्लाम ते जिंदा रखे, अल्लाह मरदे वक्त कलमा पढ़दे शहादत दी मौत नसीब फरमाए। सुबहानक अल्लाहुम्मा व बिहम्दिका अशहदु अल्ला इलाहा इल्ला अंता अस्तगफिरुका व अतूबु इलैक।
الحمدللہ الذی لم یتخذ ولدا ولم یکن لہ شریک فی الملک ولم یکن لہ ولی من الذل وکبرہ تکبیرا اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم اللهم اشف كل مريض یا میرے اللہ سر و زمین تے جنہیں مسلمان بیمار کر اندر ہسپتال اندر اللہ تمام بیماروں نے شفا عطا فرماؤ اللہ سونے جتنے مسلمان مقروض نے قرض دور فرماؤ اللہ سونے جتنے مسلمان بے روزگار نے اچھا اور اللہ روزگار عطا فرماؤ اللہ سونے جنہیں میرے ویر میریاں پہنا بے اولاد نے اللہ اپنی رحمت نال نیک صالح نورین اولاد عطا فرماؤ اللہ سونے آنا قبول فرمائے نہیں دعا ہوئی اللہ پاک سانو صحیح معنی صحابہ محبت پیدا کرنے دی توفیق عطا فرمائے بن یار نبی دیاں یاراں دا بن یار نبی دیاں یاراں دا شک ہووے تے چل مدینے شک ہووے تے چل مدینے ویکھ لے جوڑ مزاراں دا بن یار نبی دیاں ہاں دا بن یار نبی دیاں یاراں دا ویری سڑ دے رسن ویری سڑ دے رسن غم دیاں آہی بردے رسن ویری سڑ دے رسن غم دیاں آہی بردے رسن نمبر والے نمبر لے گئے زور نہیں چلیا غداراں دا بن یار نبی دیاں یاراں دا بن یار نبی دیاں یاراں دا شک ہووے تے چل مدینے شک ہووے تے چل مدینے ویکھ لے جوڑ مزاراں دا بن یار نبی دیاں اج دا درس قرآن اصلاح مسلم ٹی وی چینل یہ تو انشاءاللہ تو یوٹیوب تے چینل ہے یہ تو انشاءاللہ اج والا جمعہ بھی تے درس قرآن بھی مل جائے گا سارے دوست اس چینل نو وزٹ کریا جائے میں اگے ویندا رہا مختلف علماء دیاں دے تقریراں نے بیانات نے سارے دوست انہوں سبسکرائب بھی کریا جائے تے بیان بھی اتھس علماء دے سنیا جائے اللہ پاک صاحب دی حاضری قبول فرمائے سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک